گزشتہ جمعہ اللہ رب العزت دے احسان اور فضل نال وہ ایمان والے لوگ جنہاں نے براہ راست میرے محبوب علیہ السلام کو کلمہ پڑھیا اور دیدار کیتا اور صحابہ کہلائے، دین نال ایمان نال رسول نال انہاں دیاں وفاواں دیاں چند جھلکیاں میں عرض کیتیاں سی۔ آج بھی انشاءاللہ پچھلی ہی تقریر دے عنوان نو خطبے نو اگے چلاؤں گے اللہ دی توفیق نال۔ اللہ مینوں شرح صدر نال صحیح سچ سچ بیان کرن دی توفیق عطا فرما۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ اور انہاں دے نال دوسرے ساتھی حضرت زید رضی اللہ تعالی عنہ مشرکین مکہ دی قید وچ سن۔ جیسا کہ میں گزشتہ جمعہ عرض کیتا سی کہ انہاں نے کھانا پینا انہاں تے بند کیتا ہویا سی، پر صدقے جاں میں اپنے محبوب دے انہاں وفادار ساتھیاں تو کہ بھوک برداشت کر کے بھی نبی نو نہیں چھڑیا، پیاس برداشت کر کے بھی نبی نہیں چھڑیا، بیوی بچے جائیداد مکان چھڑ کے بھی نبی نو نہیں چھڑیا۔ تاریخ اعلان ہو گیا، تاریخ دا متعین کر دیتے کہ فلاں دن حضور دے انہاں ساتھیاں نو پھانسی تے لٹکایا جائے۔ قصور کیے، غلطی کیے، جرم کیے، کوئی پلاٹ دی لڑائی نہیں، کوئی جائیداد دی لڑائی نہیں، کوئی کوٹھی بنگلے دی لڑائی نہیں، کوئی مربیاں دی لڑائی نہیں، چودراہٹ دی لڑائی نہیں، انہاں نے کسی دا نقصان بھی نہیں کیتا، کسی دا دل بھی نہیں دکھایا۔ سوال پیدا ہوتا ہے کہ ایڈے چنگے بندے اور پھر پھانسی، فرد جرم کی ہے بھائی، کی لائیے؟ پھانسی لان دی وجہ کی ہے؟ انہوں نے کہا ایک کوئی وجہ ہے، اے محمد نال کیوں نے؟ درود شریف دی آواز نہیں آئی؟ بس حضور نال بڑا جرم انہاں دا ہے کہ وہ نبی دے ساتھی سن اور کافر چاہندے سن کہ محمد کو لوہے دے ساتھیاں نو جدا کر دے، ہر حربہ اختیار کیتا۔ آواز قدرت آئیو بے وقوف مشرکو، اے میں اپنے محبوب نال جڑے جوڑے نے نا، اے میں جوڑے نے، میں تو جس طرح میں سر تو لے کے پیراں تک اپنے محبوب نو بے مثل تے بے مثال بنایا ہے، اس طرح جو بھی اپنے محبوب نو میں دیتا ہے بے مثل تے بے مثال دیتا ہے۔ جو میں آپ دی صورت جیسی صورت کوئی نہیں، اس طرح محمد دے یاراں جیسے بھی کسی دے یار کوئی۔ آخری عربہ ہوندہ ہے موت، آخری عربہ، اگے تو کچھ نہیں نا بھائی۔
کیوں بھائی سمجھدار بندے بیٹھے ہو؟ موت دے اگے کی ہے؟ کچھ بھی نہیں نا۔ اعلان ہو گیا کہ فلاں دن انہاں دونوں نبی دے غلاماں نو تختہ دار تے چڑھایا جائے گا، انتظامات مکمل، تماشائی جمع، کئی روز دے قیدیاں نو قید خانے چوں کڈیا گیا، وکھرے وکھرے قید کیتے سن۔ ادھروں حضرت زید آ رہے ہیں، ادھروں حضرت خبیب آ رہے ہیں، انہاں دے ہاتھ وچ بھی ہتھ کڑیاں نے، انہاں دے ہاتھ وچ بھی ہتھ کڑیاں نے، انہاں دے پیراں وچ بھی بیڑیاں نے، انہاں دے پیراں وچ بھی بیڑیاں نے۔ یہ دونوں محمد دے غلام ہاتھ کڑیاں نو جنت دا زیور سمجھ کے، آواز نہیں آ رہی یار، جدو سامنے ایک دوجے دے آئے تے ایک دوسرے دیا نظرہ چ نظرہ ملائیاں تے دونوں نے نظرہ وچ کہہ دیتا پریشان نہیں ہونا۔ انہیں انہوں پیغام دے دیتا، انہیں انہوں پیغام دے دیتا بھی موت واسطے تیار ہو گئے ہیں پر محمد نو نہیں چھڑیا تے نہ چھڑنا ہے۔ یہ انجام دا پہلے ہی پتا سی، سوچ کے کلمہ پڑھیا سی۔ لے گئے پھانسی دے پھندے دے قریب۔ خبیب زندگی دی کوئی آخری خواہش ہے کہ ہر سزائے موت دے قیدی نو پھانسی لان تو پہلے پوچھیا جاندہ ہے، کوئی آخری تمنا ہے تیری؟ ہر بندہ اپنے اپنی تمنا بیان کردہ ہے، بیوی ملا دیو، بچے ملا دیو، اماں ملا دیو، ابا ملا دیو، دوست ملا دیو، فلاں میری نصیحت وصیت انہوں پورا کر دیو، فلاں چیز کھان نو دل کردہ ہے۔ خبیب تیری تمنا، زید تیری تمنا۔ خبیب کہندہ ایک تمنا ہے زندگی دی کہ سیڑ تے ہو جاؤ، مینو قبلہ رخ کھڑے ہو کے 2 رکعت نماز نفل پڑھ کے محمد دا پڑھایا ہویا وظیفہ تازہ کر لین دے ہو۔ اللہ اکبر، کہہ دے بھائی، کہہ دے کچھ نہیں مانگتا، کوئی میری تمنا نہیں، بیوی ملا دیو، بچے ملا دیو، ماں باپ ملا دیو، رہائی دے دیو، آزادی دے دیو، نہیں، سیٹتے ہو جاؤ۔ اندرہ تصوراتی دنیا جاؤ تے دل تے ہاتھ رکھو، اسی کھلے ماحول وچ نماز نہیں پڑھ دے، آزادی دے وچ بھی نماز نہیں پڑھ دے، پنکھے چل رہے ہیں مساجد سارے انتظامات نے، وضو تو لے کے اے سی تک، پھر بھی نماز نہیں پڑھ دے۔ ساڑھے تے کوئی کسی کافر دا روب نہیں، کوئی کسی دا خوف نہیں، کوئی ڈر نہیں، کھانا بھی ٹائم تے کھا رہے ہیں، پانی ٹائم تے پی رہے ہیں، آزادانہ زندگی بسر کر رہے ہیں، کاروبار کر رہے ہیں، عزت دی زندگی بسر کر رہے ہیں، لباس اچھا، رہن سہن اچھا، کھانا اچھا، پینا اچھا، گڈی اچھی، سب کچھ اچھا ہے، سب کچھ حصول کرنے ہیں۔ فیس بک واسطے بھی ساڑھے کل ٹائم ہے، انٹرنیٹ واسطے بھی ساڑھے کل ٹائم ہے، دفتر بیٹھن واسطے بھی ساڑھے کل ٹائم ہے، دکان تے جان واسطے بھی ساڑھے کل ٹائم ہے، یاراں دوستاں تے بیٹھن واسطے بھی ساڑھے کل ٹائم ہے، رات نو چوکاں وچ ہوٹلاں تے چاواں پین نو بھی ساڑھے کل ٹائم ہے، ریسٹورنٹ تے جا کے اچھا کھانا کھانو بھی ساڑھے کل ٹائم ہے، ہر قسم دا ٹائم ساڑھے کل ہے۔ نہیں وقت تے مسجد وچ نہیں ٹائم ملدا تے نماز واسطے نہیں ملدا۔ فکر کرو، میں بھی فکر کرا، تسی بھی کرو کہ کیا کہتے اللہ ساڑھا نال ناراض تو نہیں ہو گیا؟ بھئی جڑا چودھری کسی نال ناراض ہو جائے انہوں کہنا میرے ڈیرے تے نہ آئی، کہ اللہ ناراض تو نہیں ہو گیا؟ فرمایا جا جتھے مرضی ابھی جا، میرے گھر نہ آئی۔ مینوں یہ لگتا ہے کہ ساڑھیاں کالیاں کرتوتاں تو ساڑھا رب ساڑھے نال ناراض ہو گیا ہے، انہیں کہا جاؤ دفع ہو جاؤ، میرے گھر نہ آنا، ورنہ ساڑھی ہمت ہی کسی نماز نہ پڑھیے۔ توبہ دا وقت ہے، توبہ دا
حضرت خبیب کی کیفیت دیکھیے، زندگی دیکھیے، آپ کا ماحول دیکھیے، کئی روز قید کاٹی، پھر بھی کہتے نماز پڑھنے دو، ہتھاں دے اندر ہاتھ کڑیاں، پیراں دے اندر بیڑیاں، کئی دناں دا فاقہ، کئی دناں دیاں جدائیاں، کئی روز ہو گئے آقا دا دیدار نہیں ہویا، آقا دی زیارت نہیں ہوئی۔ ایو میرے نبی دے صحابہ نے بھوک لگ دیئے، حضور دا دیدار کر دینے، پیاس لگ دیئے، آقا دا دیدار کر دینے، تھکاوٹ ہو جاندی ہے، آقا دا دیدار کر دینے، بیماری لگ جاندی ہے، آقا دا دیدار کر دینے، کوئی دکھ لگ جاندے، آقا دا دیدار کر دینے، تی اللہ نے میرے مصطفیٰ دے چہرے مبارک اندر انیاں رانائیاں رکھیاں سن، انیاں شفاواں رکھیاں سن، انیاں برکتاں رکھیاں سن کہ اگر کوئی بھکھا گیا تے میرے نبی دا دیدار کیتا تے بھوک دور ہو گئی۔ اللہ جڑے اچھی سبحان اللہ کہنے ننوی اجرات خواب جو حضور دا دیدار ہو جائے، سب دا بیڑا پار ہو جائے۔ اگر کوئی پیاسا آ گیا آقا دا دیدار کیتا، اللہ نے پیاس دور کر دیتی۔ اگر کوئی تھکیا آ گیا آقا دا دیدار کیتا تے تھکاوٹ دور ہو گئی۔ اگر کوئی مریض آ گیا آقا دا دیدار کیتا، اللہ دی بیماری دور کر دیتی۔ اگر کسی نو سپ دے زہر نے ستایا میرے نبی نے لعاب لایا تے شفاواں مل گئیاں۔ اگر کسی دی اکھ دکھ دیئے میرے آقا نے لعاب لایا تے اکھیاں ٹھیک ہو گئیاں۔ اگر کسی دا بازو کٹ گیا میرے آقا نے لعاب لایا تے کٹیا بازو ٹھیک ہو گیا۔ اگر کسی دی پنڈلی ٹوٹ گئی میرے آقا نے لعاب لایا، ٹوٹی پنڈلی جوڑ گئی۔ اگر تین بندیاں دا کھانے تے کھان والے سینکڑا نے میرا نبی لعاب پاوے، نہ روٹی مک دیئے نہ بوٹی مک دیئے، اے برکتہ نے میرے محبوب دیا۔ اے صحابہ دی غذا، صحابہ دا علاج، صحابہ دی پیاس دا علاج اللہ نے رخ مصطفیٰ وچ رکھے ہے۔ آقا نو ویکھ کے کہندے سن سرور کونین ویکھ کے، سرور کونین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے، سرور کونین ویکھ کے بیٹھر گئے نین۔ یا اللہ جڑا اونچی پڑے اجرات خواب جو حضور دا دیدار ہوئے، صبح نعرہ ماردہ اٹھے سرور کونین ویکھ کے بیٹھر گئے نے، آواز نہیں آ رہی، ٹھر گئے نین ویکھ کے سرور، بولو بولو سرور کونین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے۔ تاجاں والے تاج بھول گئے، اوے تاجاں والے تاج بھول گئے، آپ دی نالین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے۔ آواز نہیں آ رہی، ٹھر گئے نے۔ اللہ تو انہوں عزت دے مزہ آ جائے سرور کونین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے۔ ساڈی بھی عید ہو گئی، اے عاشقاں دی عید ہو گئی، نانا حسین ویکھ کے۔
नाना हुसैन वेख के बैठर गए नैन वेख के। आवाज नहीं आ रही, आखो सरवारे इन्हें सुस्तो गए हो, कुछ नहीं होता गर्भ च ठंडा मजमा समझ नहीं आ रहा। सरवारे बैठर गए नैन वेख के, बैठर गए नैन वेख के। कुर्रत ऐनी बिस्सला, आमना दे लाल ने फरमाया नमाज मेरी अखां दी ठंडा के। ओ किड्डा खुश नसीब उम्मती है, नमाज इब्राहिमी मस्जिद च पढ़दा है ते मेरे मुहम्मद दी अखियां मदीने विच ठंडियां हो जांदियां ने। किड्डा खुश नसीब उम्मती है, सजदा इत्थे कर दे ते मदीने च मेरे नबी दी अखियां ठंडियां हो जांदियां ने। आप अंदाजा कर जड़ा मुस्तफा दी अखियां ठंडियां करे भला ओनू दोज़ख दी अग किवें साड़ेगी। सैड दिओ, जाओ नमाज पढ़ लेन दिओ। किबला रुख खड़े हो गए, अल्लाहु अकबर। गए सजदे विच, अज बड़ा मजा आया है, अज बड़ा लुत्फ आया है, अज बड़ा सुरूर आया है नमाज दे अंदर। क्यों? जदों बंदा सजदा कर दे ना, असी समझने हैं वैसी सफ ते सर रखे है, असी जमीन ते सर रखे। अल्लाह कहता नहीं, तू सफ ते सर नहीं रखिया, तू जमीन ते सर नहीं रखिया, तू मिट्टी ते सर नहीं रखिया, तू मेरे कदम सर रखे। नमाजी दा सर जदों सजदे च जांदा है ते कित्थे हुंदा है? बोलो ना यार। एक जुमला हजरत हुसैन की शान में कह के आगे चलता हूँ। बड़े खुश नसीब बंदे वेखे होड़े ने। वाह हुसैन तेरी अजमत तो सदके जावा, तू किड्डा खुश नसीब है कि जदों तू जमया सी ना ते तू नबी दियां हत्थां ते सी। आवाज नहीं आ रही, आवाज नहीं आ रही। जदों हुसैन दुनिया ते आया बवक्ते वलादत नबी दियां हत्थां ते, बवक्ते शहादत अल्लाह दियां कदमां विच। जिन्हें वाह हुसैन आखे उन्होंने वास्ते गिफ्ट हुंदियां ने फुल्लां दियां कई किस्मां, हुंदियां ने फुल्लां दियां कई किस्मां, कई कलर ते कई डिजाइन। ऐस बच्चे नाल ते अपनी यारी लग गई है भाई। अल्लाह तेन नेक बनाए बेटा, अल्लाह तेरे माँ बाप को इज्जत दे, खुशियां दे। परेशान हो गए, 50 बच्चे इन्नी दुआ लै गया है। पैसे वेख के नहीं, उस बच्चे की मोहब्बत वेख के। हुंदियां ने फुल्लां दियां कई किस्मां, कई कलर ते कई डिजाइन, कई तक तक फुल्लां दी रंगत नूं हो जांदे उन्हां दे फैने। दो फुल दुनिया विच इंज दे बिने जेड़े मेरे नबी दे दिल दा चैन। दो फुल दुनिया विच इंज दे बिने जड़े मेरे नबी दे दिल दा चैन। एक फुल दा नाम हसन यारो, तुझे फुल दा नाम हुसैन।
بات ہے یار تہاڈی ماشاءاللہ اداسیاں لا چھڑیاں نے تسی قسم ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام آواز نہیں آ رہی بھائی ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین حضرت خبیب نے سجدہ کیتا کنوں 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 تے سجدہ کرنے کنوں چاہیے دے سجدہ حقی کے دائے بولو کسی قبر نو سجدہ نہ کری کسی شجر نو سجدہ نہ کری کسی پیر نو سجدہ نہ کری کسی وزیر نو سجدہ نہ کری پیر دا احترام حق ہے ماں پیو دا احترام حق ہے بزرگاں دا احترام حق ہے حتیٰ کہ قبران دا احترام بھی حق ہے پر سجدہ صرف میں ایک چھوٹی جی مثال دینا تاکہ توحید وچ گل ہور سمجھ آ جائے نکاح ہوندہ ہے نکاح دے اندر حق مہر رکھیا جاندہ ہے 500 یا 1000 یا 5000 بڑا پہاڑ پٹے آتے 10,000 سارے کم شرعی کر دے ہو جو نکاح دیواری آندھی ہے یہ شرعی کتنا ہے یہ جڑے مراسی صدے نے شرعی سن ہن ناراض ہو گئے ہو تسی یار اے جڑیاں کنجریاں صدیاں نے ساری رات تسی میرے محمد دا دل دکھایا ہے اے جڑی مہندی کڈی ہے بے پردہ بیٹیاں ماواں بہناں بازار چ لے کے آئے ہو اور باس گنڈے کمینے قسم دے نوجوان آوازیں کستے نے چوکنچ کھڑے ہو کے اے شریعت ہے بینڈ باڈا شریعت ہے ڈول نمک کا شریعت سی نکاح ویلے شریعت یاد آ گئی دو ٹائم تے تو نہ بڑی شریعت یاد آتی ہے ایک حق مہر دینے لے ایک مولوی نو پیسے دینے لے یقین جان وہ مولوی کو پوچھتا استاد جی کنی خدمت کر دی پیچھے 34 ماڈل بابا بیٹھا ہوندا وہ کہندا 500 متھے مار تے 500 بھی ماشاءاللہ او دیندے او لیندا دکان والا بھی نہیں 5-6 ٹیپاں لگ جے جڑا کدے نہ چلے اے ساڈا ہر روز محفلاں جوا ہوندا ہے اسی ٹول پلازے تے پیسے دئیے تو ویکھ کہندا استاد جی محفل تو آئے ہو کیوں بھائی اکھیو جی مال انے واہ سٹ دے نے ماشاءاللہ تے وچ 15 جڑا کدے نہ چلے اور آتی محفل ہے نا دے چھڑاں گے حق مہر ادا ہو گیا خاوند گیا پہلی رات اپنی زوجہ دلہن کول انہوں چیتا آیا میں 10,000 5,000 حق مہر بھی دینے کئی تے ماشاءاللہ معاف کرا لیں دینے ایک اور رسم دی میں تو بہت بڑی وجہ جڑی دس دے ہاں جڑی حرام ہے نکاح ویلے حق مہر موقع تے ادا کر دیتا جاندہ ہے تے جدو بچی کو ایجاب قبول دستخط کران جاندے رہے کہندے بیٹی اے پیسے حق مہر دے وہ مائیاں بیٹھی ہوندیاں نے پرائیاں وہ کہندے واپس کر چھڑ واپس کر دے کیوں تیرے پیو دا ہے اے حق مہر مالکیو عورت ہے کیوں واپس کرے بھائی وہ شرمندہ ہو کے واپس کر دیں دیئے تو جگہ دولہ صاحب جاندے نے کہندے حالات ٹھیک نہیں آپا کڑا جدا ہونا ہے میں نے یتیم اب انہیں معاف کر دے بعض بندے نو خیال آ جائے کہ یار حق مہر ہے میں پرائی عورت آئی آج پہلی رات کر دی مالکن بڑا میں نو 10,000 کیوں دیا او حق مہر لے پیسے جا کے بندہ کہے اماں تو لے حق مہر میں بیوی نو کیوں دیا جاؤ دنیا تے کسی مفتی نے پوچھو خانے کعبے دے امام تو لے کے کراچی تک کسی نے پوچھ لو انہیں جیز کیتا ہے ہر بندہ کہے گا غلط کیتا ہے ماں نو 10,000 کیوں دیتا ہو کہے گا ماں نو پیسے انہیں کہا ہو اور جنہیں مرضی دے اے او دا حق نہیں بین دی عزت اپنی جگہ تے حق ماں دا مقام اپنی جگہ تے حق بیٹی دا مقام اپنی جگہ تے حق لیکن حق مہر فقط بیوی دا حق نبیوں دی عزت اپنی جگہ تے حق صحابہ دی عزت اپنی جگہ تے حق ولیاں دی عزت اپنی جگہ تے حق پر سجدہ فقط آکھو آکھو کی دا حق ہے
حضرت خبیب نے ہاتھ کڑیاں دے اندر پیراں وچ بیڑیاں لگیاں نے سجدے چ سر رکھیا بڑا لطف آیا بڑا مزہ آیا دل کیتا میں نماز لمبی کراں دل کیتا میں تسبیح لمبی کراں دل کیتا میں سجدہ لمبا کراں آخری سجدہ ہے مڑ کے تے میں پانسی لگ جانا ہے زندگی دا دھاگا ٹوٹ جانا ہے لیکن حضرت خبیب نے جلدی جلدی نماز ادا کی تھی اٹھ کے کہن لگے ہوئے کافرو اے میرے نبی دے منکرو اے میرے محبوب دے یاراں دے دشمنو میں بڑیاں نمازاں مکے وچ بھی پڑھیاں نے میں بڑیاں نمازاں مدینے وچ بھی پڑھیاں نے پر جیڑا مزہ مینوں اج آیا ہے جڑا لطف مینوں اج آیا ہے جڑا سرور مینوں اج آیا ہے اے ہو جیا زندگی چ کدی نہیں آیا پر میں جلدی نماز کیوں پڑھی ہے کوئی کافر تے بے ایمان تے میرے محمد دا بے ادب تے گستاخ تے دشمن نہ کہہ دے وے چنگے محمد دے غلام نے نماز دے ڈر موت دے ڈر تو نماز نو لمبا کر بیٹھے نے مینوں نماز بھی نہیں چاہی دی جد وچ لوکی میرے محمد دی توہین کر دین تائیوں جلدی کیتی ہے قربان صحابہ توڑیاں وفاواں تو قربان صحابہ توڑیاں اداواں تو قربان صحابہ توڑیاں نسبتاں تو قربان صحابہ توڑیاں عزتاں تو قربان صحابہ توڑیاں نمازاں تو قربان صحابہ توڑے جہاد تو قربان صحابہ توڑی مصیبت دکھ ویلے بھی محمد نال وفا تو جان جا رہی ہے نماز بھی نہیں چھوڑی تے محمد دا خیال بھی نہیں چھوڑیا اللہ جزاک اللہ اللہ پاک سلامت رکھے سبحان اللہ دی چھل آواز نہیں آئی قربان صحابہ توڑیاں وفاواں تو آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں اچھا کچھ بندے نہیں بول رہے یا انہوں نے میری پنجابی سمجھ نہیں آ رہی تو یا وہ بولنا نہیں چاہتے مذاق نہیں میں کرتا کچھ بندے بالکل نہیں بول رہے یا وہ بالکل انہماک چ بیٹھے نے مستی چ بیٹھے نے عشق چ بیٹھے نے کہ بولن سے توجہ ہٹتی ہے تو یا پھر وہ کہتے ہیں بھی مولوی آکھے کیوں بولیے اج بولو صحابہ دے حق چ تو جدو کل کوئی نہیں بولے گا پھر صحابہ بولن گے ساڑھے حق چ آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں پڑھ لیجئے آقا کے اصحاب آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں اسلام ہے دریا و کناروں کی طرح ہے اسلام ہے دریا و کناروں کی طرح ہے صدیق عمر حیدر عثمان دیکھیے اسلام ہے مسجد و میناروں کی طرح ہے اسلام ہے مسجد و میناروں کی طرح ہے آقا کے اصحاب بولو یار آقا کی اصحاب ستاروں اچھا بھی میں نہیں کہتا میری غلط نہ بولو میرے پیر استاد دی غلط نہ بولو جو بندی بریلوی وہابی دے غلط نہ بولو اے میرا قول نہیں آمنہ دے لال دا قول ہے جو ساری کائنات میں سب کا امام ہے جو ساری کائنات میں سب کا امام ہے اور جبریل ان کے در کا ادنا غلام ہے اور جبریل ان کے در کا ادنا غلام ہے تے
شبیر عثمانی کہنا کی چاہتا ہے، لا ریب ہے یہ بات صداقت پہ مشتمل کہ سرکار کا کلام خدا کا کلام ہے، کہ سرکار کا کلام خدا کا کلام ہے۔ میرے آقا نے فرمایا میرے صحابہ ستاروں کی مانند، میرے صحابہ ستاروں کی مانند، جس کے پیچھے بھی چلو جنت جاؤ گے، ہدایت پاؤ گے۔ پھر میں کہہ دیا آقا کی اصحاب، آقا کے اصحاب، یا اللہ جڑا صحابہ دا ترانہ پڑے کدی انہوں فالج نہ ہوئے، کدی دی زبان تے گندی گل نہ ہوئے، جدو بھی بولے یا قرآن بولے یا محمد تے درود و سلام بولے۔ آقا کی اصحاب ستاروں کی طرح ہیں، آقا کی اصحاب ستاروں کی طرح ہیں۔ اسلام ہے دریا، اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے، اسلام ہے دریا، جزاک اللہ تو رزق برکت دے، اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے۔ میرے محبوب دے خبیب نے فرمایا اوے کافرو، تے کوئی تواڈے جیسا صوفی ہوندا انہیں کہنا سی کافر نو کافر نہ کہے۔ اے نویں ایک کتاب آ گئی ہے جی، نواں مولوی آ گیا، کافر نو کافر نہ کیوں جی کہ ہو سکتا ہے شامی مسلمان ہو جائے، جزاک اللہ، جدو شامی مسلمان ہو جائے گا پر اس نے مسلمان آکھاں گے، یہ تو مانا صبح تسی آکھو گے کہ مسلمان نو مسلمان نہ آکھو، ہو سکتا ہے صبح کافر ہو جائے۔ جب کافر ہے تو کافر ہے، جب مومن ہے تو مومن ہے۔ ارے قرآن کہتا ہے کافر کو مومن نہ کہو اور مومن کو بولو تو صحیح نہیں یار۔ خبیب کہتا ہے او کافرو، بڑی نمازیں پڑھی ہیں پر لطف آ جائے پھانسی ویک کے، میں کیسے مان جاؤں ان لوگوں کی بات جن کے شناختی کارڈ پہ ولدیت غائب ہے؟ میں کیسے مان جاؤں ان کی بات جن کو باپ آج تک نہیں ملا کہ صحابہ محمد کو چھوڑ گئے، اور بے وقوفوں صحابہ پھانسی کا پھندا دیکھ کے لطف میں نمازیں پڑھا کرتے تھے۔ کہو واہ صحابہ واہ، کہہ دیو، کہہ دو واہ صحابہ واہ، ایسی قربانی، ایسی قربانی، ایسی وفا۔ یہاں بس نہیں، آگے چلو، پھانسی کا پھندا گلے میں ڈالا، پھٹا کھینچنے لگے، ایک مشرک آگے آیا، ٹھہر جاؤ مجھے ایک بات کر لینے دو، کان میں کہتا ہے خبیب سودا کر، کیڑا؟ اے میں کہہ دے تے جان بچا لا، کی کہاں جی؟ کہنے لگے کہہ دے میری جگہ تے معاذ اللہ نقل کفر نباشد، میری جگہ تے میرے آقا نو لٹکا دیو، میں نو چھڑ دیو، اسی کڑا لٹکانا ہے، تو سودا کر تیری جان بچ جائے گی۔ پھانسی دا پھندا گلے وچ پھٹا کھچن لگے نے، آخری سائے پھر دنیا نظر نہیں آنی، پھرے ہوئے شیر دی طرح کہن لگے اے منہ بند کر، تو تے کہنے پھانسی دا پھندا، جتھے بھی میرا محمد موجود ہے، جتھے بھی میرا محمد موجود ہے، جڑے ویڑے وچ چلدا پھردا ہے او دے پیر وچ کنڈا لگ جائے، پھانسی دا پھندا برداشت ہے، نبی دے پیر وچ کنڈا بھی برداشت نہیں۔
اسے وفا کہتے ہیں۔ آخری جملہ، آخری دعا، ہاتھ پیچھے باندھے ہوئے، آنکھوں پر پٹی باندھی ہوئی، گلے میں پھانسی کا پھندا رسا ڈالا ہوا، تماشائی کھڑے ہیں، کوئی پتھر لے کے کھڑا ہے، کوئی تیر لے کے کھڑا ہے، کوئی نیزے لے کے کھڑا ہے۔ محمد کے غلام کو پتھر ماریں گے، محمد کے غلام کو نیزے بھی ماریں گے، محمد کے غلام کو تلواریں بھی ماریں گے۔ یہ پیچھے ہاتھ باندھے ہوئے دل میں کہنے لگے، اللہ کچھ نہیں چاہتا، دو تمنائیں ہیں، ایک میری خبر میری آقا تک پہنچا دے کہ کسی حالت میں بھی تمہیں نہیں چھوڑیں گے، کسی حالت میں بھی آپ کو تنہا نہیں چھوڑیں گے۔ اور دوسری تمنا، اگر پردے ہٹا کے آخری میری، میں نے نہیں پتا تو سمجھ آئیے کہ نہیں آئی۔ اللہ جتنے آئے نے، جتنے میرے سامعین آئے نے، جتنا جمعہ پڑھن تے سنن والے آئے نے، یا اللہ تینو تیری قدرت دا واسطہ، تینو خبیب دا صدقہ، تینو اپنے حبیب دی حبیبی دا صدقہ، سانو بھی جدو وقت نزا آئے آخری ویری، میں نے نہیں پتا کن دعا چنگی لگی ہے، آخری ویری مینوں میرے آقا دا دیدار، بولتے پہنے یار، اتنو چہرہ نبی سامنے ہوئے تو روح پرواز کر جائے۔ قیامت والا دن کوئی پوچھے کی ویک کے آئے ہیں، انہاں کہ کملی والا ویک کے آئے ہیں، اور کی چاہیے؟ کمال لی خبیب کی، ادھر حضرت خبیب نے دعا مانگی، ادھر حضرت جبریل آ گئے، محبوب تیرا یار پھانسے لگ گیا، تے پردے ہٹا کے نا اللہ نے فرمایا خبیب او ویک، اور جنت دے 8 دروازے کھلے نہیں، ٹینشن نہیں لینی، جنت بڑی صحابہ واسطے ہے۔ بابا الیاس قادری دعوت اسلامی والے، ہمیں ان کو ہمارے ساتھ بھی اختلاف ہو سکتا ہے، ہمیں بھی ان کے کئی کاموں سے اختلاف ہو سکتا ہے، لیکن کام دی گل بڑی کی تھی، انہیں ایک نعرہ ماریا سی کہ انہوں تکلیف بڑی ہوئی، ہر صحابی نبی، بولو یار، چلو جی دا عقیدہ ہو تے بولے نا، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی، صدیق بھی، فاروق بھی، عثمان بھی، علی بھی، طلحہ بھی، زبیر بھی، سعد بھی، حسن بھی، حسین بھی، میرے نبی دیاں بیویاں بھی، میرے نبی دیاں بیٹیاں بھی، میرے نبی دیاں نواسیاں بھی، میرے نبی دے نواسے بھی، پھر کھل کے کہہ دیو ہر صحابی نبی، 2 دفعہ کہنا ہے، ہر صحابی نبی، ہر صحابی نبی، جنتی جنتی، ہجر رسول میں، ہجر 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 رسول میں کب آ بے اثر گئی، ہجر رسول میں کب آ بے اثر گئی، تڑپا جو میں یہاں تو مدینے خبر گئی، تڑپا جو میں یہاں تو مدینے خبر گئی، اٹھی جو نظر تو ان کے کرم پہ ٹھہر گئی، اٹھی جو نظر تو ان کے کرم پہ ٹھہر گئی، میں کیا سنورا میری زندگی سنور گئی۔
यार होंदे ने जेड़े कंडों पिछे भी कहण नहीं वो साडा है। एक पंजाबी दे शायर ने बड़ा नक्शा खिंचिया, 1 नंबर यारां दा ते 2 नंबर यारां दा, 4 मिसरियां विच उन्हें दोनों दा तारफ कराया है। कहंदा एक मिलदे चुक लो अपने पैसे भाई, तुहाडी मेहरबानी, जेड़ा मैं ट्रक लेना ना वो सुभान अल्लाह कह दो तो बड़ी गल। एडा मैं जोर लाना यकीन जानो, पर तुसी इंज दे कसम पक्की कसम खा के आंदे हो भी जेब भी नहीं हिलानी ते जेब भी नहीं हिलानी। ऐ मैं प्यार ना तुहाडे नाल गल्लां करना, हुण 20 साल हो गए ना, दोस्ती तो पक्की हो गई ना। एक मिलदे पर दिलों नहीं मिलदे, ते नित मिलदे ला सीने। वक्रे हो के करान बुराइयां ते अंदरों यार कमीने। ते बादे कई साल नहीं मिलदे, ओए बादे कई साल नहीं मिलदे, पर अंदरों होण नगीने। ते जिथे उत्थे अपना ओए खून बहावण, ते जिथे यार दे डिगण पसीने। इंज दे यार भी जफ्फी पापा मिलते ने पर दिलों नहीं मिलते, थोड़ा जा कंडों पिछे जाते ने। मैं एवें मिलिया सा ते कई कदी मिलते भी नहीं, ते जदों गल आ जाए ना ते फिर फांसी ते भी कहते बक बक बंद करो। ये असल प्रीत होती है ना। खुबैब तख्तादार पे चढ़ के भी मोहम्मद के साथ रहा। आइए एक और दीवाना, हजरत ज़ैद भी फांसी लग गए, हजरत खुबैब भी फांसी लग गए, मेरे नबी को नहीं छोड़ा। हजरत आसिम रजी अल्लाह ताला अन्हु, ये भी हुजूर का बड़ा प्यारा सहाबी है, ये भी काफरों के नरगे में आ गए। आप दौड़ के पहाड़ पे चढ़ गए। काफरों ने मन्नत मान रखी थी, काफरों ने मन्नत मान रखी थी, अगर हमें आसिम का सर मिला हम इसकी खोपड़ी में शराब डाल के पिएंगे। इतना तो सताया सी ना सहाबा ने काफरां नूं। तुसी सारे सिराने लैके आए करो, थोड़ा जा साह कढ़ लिया करो। इन्हें तो तंग किया सी ना कि इन्हें आखिर तक आ गया भी उन्होंने खोपड़ी में शराब पा के पी। आसिम ने सुन रखिया सी कि मेरे बारे इन्होंने ऐ सलाह की हुई। पहाड़ के थले सारे तीरां तलवारां ले दे ला के खड़े। आसिम ने कहा या अल्लाह मैं सुनिया कि इन्होंने ए मन्नत मनी है तो मैं तेरे पाक नबी दा पाक साथी हाँ, पलीत हाथ ना लगना। ऐ देखिया जे यार, मैं तेरे पाक नबी दा पाक गुलामा, पलीत हाथ ना लगन, फिर मेरी खोपड़ी पलीत शराब ना आए। तेरे रास्ते में मर रहा हूं, हिफाजत तेरे जिम्मे है। आखिरकार तीर बरसाए। इस वास्ते कि तुसी मुहर्रम में जो शहादतां सुनिया ने कि हुण तुहानूं होर किसी पता ही नहीं होर भी कोई शहीद होया कि नहीं होया। ये भी मेरे नबी का सहाबी है। तीर बरसाए, हजरत आसिम पहाड़ दी बुलंदी ते शहीद हो गए। दौड़ के आए मुशरिक ते काफिर पलीत,
کہنے لگے سر کٹیے لے جائیے انہاں نو دئیے انعام وصول کریے یا اللہ ہاتھی بھیج دے یا اللہ شیر بھیج دے یا اللہ چیتے بھیج دے یا اللہ آسمانی کوئی مخلوق بھیج دے یا اللہ ہن تیرے محمد دے غلام دے جسم دی عبادت بظاہر دنیا تے کون کرے گا مکھیاں دو قسم دی ہوندیاں نے مکھیاں دو قسم دیاں ہوندیاں نے ایک شہد دی مکھی ایک کالی مکھی گند تے بہندی ہے اچھا سارا میں نو پتا تو کوئی پتا تو اٹھ گھر مکھیاں ہیں نہیں کوئی نہ لسی دا گلاس بعد ہاتھے چاہتا ہے وہ پہلے تشریف لے ہوندی یہ گندی مکھی گندی جگہ پہ بیٹھتی ہے کالی مکھی اور ایک ہے شہد کی مکھی شہد کی مکھیوں کا پورا نظام ہے ان کا بادشاہ ہوتا ہے ایک وزیر خارجہ ہوتا ہے ایک وزیر داخلہ ہوتا ہے ایک وزیر خزانہ ہوتا ہے باقاعدہ ان کا پورا نظام ہے واحد مکھی ہے جس پر اللہ نے قرآن میں وحی کی وہ شہد کی مکھی ہے اللہ نے کہا میں کالی مکھی نے تو نہیں کہندا بے تو میرے نبی دے غلام دا تحفظ کر شہد دی مکھی نے کہا آج شہد بڑھانا چھڑ یار اللہ کم لین تے آوے تے مچھراں کو لے لیندے اللہ کم لین تے آوے ابابیلاں کو لے لیندے اللہ کم لین تے آوے چھوٹے چھوٹے بچیاں کو لے لیندے اللہ کم لین تے آوے مکھیاں کو لے لیندے اللہ فرماندے نے کالی مکھی پلیت جگہ تے بیٹھ دیئے لہذا اینو تے میں اجازت نہیں دیاں گا گندگی تے بہن والی مکھی میرے پاک محمد دے پاک یار دا تحفظ کرے نہیں شہد دیاں مکھیاں شہد بنانا چھڑ دے ہو تے جلدی کرو میرے محبوب دا یار پہاڑ دے اتے تڑپ گیا ہے شہید ہو گیا ہے او دی جا کے حفاظت کرو اور میرے دوستا شہد بھی کم دی شہوے صحابہ دی عزت خطرے وچ ہووے دنیا دے کم بعد دی کرنے نے صحابہ دا تحفظ پہلے کرنا ہے آواز آئی مکھیوں چھوڑ دو دنیا کے کام چھوڑ دو شہد بنانا جاؤ میرے محبوب علیہ السلام کے اس غلام صحابی کے ارد گرد پیرا دو کوئی پلیت میرے محمد کے غلام کے قریب نہ آئے اللہ نے تے حضرت آسم دے بارے مکھیاں نو آکھیا سی کہ تواڈے ہوندیاں کوئی پلیت میرے محمد دے غلام دے قریب تے کئیاں دا عقیدہ ہی بن گیا ہے بھی ہر پاسے جانا ہے صحابہ دے پاسے نہیں جانا تے نہ جاؤ بھائی تانوں کدے آکھے آؤ یہ تے قسمت دی گل ہے بھائی اللہ نے ساڈے دل وچ صحابہ بھی رکھے نے تے اہل بیت بھی رکھے نے وہ بندہ بولے جڑا صحابہ تے اہل بیت نال پکی محبت کردا ہے اچھا بھی میں ایک شعر پڑھن لگا ہے میں آ گیا تھے یہ آوے پسند تو پھر میں نے پتہ لگے تو انہیں پسند آیا ہے یہ سمجھ آوے تو پھر نہ آوے تو پھر بالکل نہیں بولنا جی آوے تو پھر پتہ لگے کہ تواڈی آواز ہونے صحابہ اہل بیت تے روح تک پہنچ جائے بھئی ابراہیمی مسجد حلالی جاگ دے بیٹھے ذرا ایک دفعہ ایڈوانس کہو نا دنیا کے سب یزید دنیا کے سب یزید اس غم میں مر گئے دنیا کے سب یزید اس غم میں مر گئے حسین کا سر ملا ہے بیعت نہیں ملی عجب ہی میں آگے جانا ہے دنیا کے سب یزید دنیا کے سب یزید
اس غم میں مر گئے. میں کدی سر ویچدا نا تو 15-20 لاکھ تے میرا ڈیلی لگنا سی یقین جان. دنیا کے سب یزید اس غم میں مر گئے. ڈاکٹر خالد صاحب جاگ رہے ہو. دنیا کے سب یزید اس غم میں مر گئے. آخری جملے تو تسی آپ تڑپ جانا ہے تو سمجھ آ جانا ہے. چوتھے مصرے تے دنیا کے سب یزید اس غم میں مر گئے. حسین کا سر ملا ہے بیعت نہیں ملی. اور جو کرتے ہیں صحابہ و اہل بیت کی توہین ان کا نام تو ملا ہے ولدیت نہیں ملی. بولو یار ہونتے بول بو یار. اجے بھی نہیں بولنا. کدو بولنا؟ قبرج بولنا جی جا کے. جن کو اللہ نے ہاتھ دیے ہیں دایاں ہاتھ کھڑا کر کے کہے مزہ نہیں آیا کہ انہوں نے نہیں کیا. اللہ جنہوں نے دایاں ہاتھ کھڑا کیا ہے یہ خانے کعبے کا دروازے کو لگے, میرے محمد کے روضے کی جالی کو لگے. دنیا کے سب یزید دنیا کے تسی ایک یزید نو روندے ہو. دنیا کے سب یزید اس غم میں مر گئے. حسین کا سر ملا ہے بیعت نہیں ملی. اور جو کرتے ہیں صحابہ و اہل بیت کی توہین ان کا نام تو ملا ہے ولدیت نہیں ملی. حضرت عاصم کے پاس مکھیاں آ گئی. ٹائم بھی ہو گیا ہے 5 منٹ اور لا چھڑا. اور پچھلے سارے ٹائم نہیں پورے کرنے آپ. مکھیاں آ گئی. مشرق ادھر سے مکھیاں ادھر سے آ لڑیاں. مشرقین دے نک تے ڈنگ مار کے کہن لگیاں اے کافرو صحابہ لا وارث نہیں. چھوڑ جاؤ دیو بندیو بریلویو وہابیو حیاتیو مماتیو سماتیو ذکر صحابہ چھوڑ جاؤ. صحابہ کا ذکر تمہارا محتاج نہیں. تم چھوڑ جاؤ گے تو اللہ شہد کی مکھیوں سے صحابہ کی غلامی کا کام لے لے گا. کسی مشرک نو حضور دے غلام دے قریب مکھیاں نے نہیں آن دیتا. وہ کہنے لگے یار یہ تو بڑا اوکھا کم ہے. چلو دن ختم ہو جائے گا, رات جدو ہنیرے وچ مکھیاں کی آ کے کرن گیاں اسی ہنیرے چ آ جان گے. آواز آئی بڑے بے وقوف ہو, جڑا میں دن دا مالک ہاں نا وہی رات دا مالک ہاں. گھبراؤ نہیں. شام ہو گئی, شام ہو گئی تے کافران دی شام غریب ہو گئی. شام ہو گئی. آئے دوڑے دوڑے ہنیرے وچ اجے پہاڑ دے قریب پہنچے سن. اللہ نے کیا بارش چھم چھم برس. میرے محمد دے یار نو روڑ کے سیدھا جنت پہنچا دے. بارش آئی اتنی تیز کہ حضرت عاصم رضی اللہ تعالی عنہ نے روڑ کے جنت لے گئی. جدو مشرق چڑھے اوکھے ہو کے بڑے ذلیل ہو کے چڑھے. جدو بھی کوئی نبی دا دشمن پہاڑ تے چڑھے ہے نا اوکھا بڑا ہویا ہے. میں اگلے جمعے دی تقریر دا مڈ بنے ہیں تو پتہ نہیں چلیا.
جدو بھی کوئی کافر نبی دا دشمن صدیق دا دشمن پہاڑ تے چڑھیا ہے اوکھا ہو کے بڑا چڑھیا ہے تو میں نے کہنے لگا صدیق بھی تے چڑھیا سی میں کہا کافراں کول محمد کوئی نہیں سی صدیق دے موڑیاں تے مصطفیٰ سی وہ سوکھا چڑھ گیا بس پھر آئے کافر دیکھیا کوئی نہیں غائب ہو گیا انہوں نے کہا تھوڑا عقیدہ ہی غائب والا ہے تو انہوں نہیں لبنا رب صحابہ دی عزت تے عظمت تے جسماں دے حفاظت بھی اللہ خود کر دے انہوں نے کہا تھوڑے کو وعدہ لینا ہے چندہ نہیں بندہ مانگنا ہے کہ اگلے جمعے میرے نال سارے وعدہ کرو کہ اسی خود بھی ٹائم تے آواں گے تے ایک ایک دو بندیاں نو نال میں تھوڑا وقت ضائع نہیں کرتا میں ایک منٹ بھی ضائع نہیں کرتا الحمدللہ ایک ایک دو بندے نو نال لے کے آنا ہے میں ہجرت دا واقعہ شروع کروں گا انشاءاللہ اور بڑے انشاءاللہ نویں اندازے شروع کروں گا اللہ میری توڑی حاضری قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین